حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ حضرت موسیٰ کلیم اللہ تبارک و تعالیٰ دے کلیم سن، اور اللہ جل شانہ جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال ہم کلام ہوندے۔ اور ایک دفعہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ دے نال ہم کلام ہوئے تو خالق کائنات نے ارشاد فرمایا اے موسیٰ جا روح کائنات دے اتے اپنے نالوں کم تر آدمی نو تلاش کر کے میری بارگاہ دے اندر لے کے آ۔ تو جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ساری روح کائنات پھرے اور شام نو خالی ہاتھ اللہ دی بارگاہ دے اندر لوٹے۔ تو رب کائنات نے پوچھا ہاں لے کے آئے ہو؟ تو جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام عرض کرن لگے کہ یا رب العالمین ساری کائنات چھان ماریے لیکن مینوں اپنے نالوں کم تر کوئی آدمی نہیں ملیا۔ تو خالق کائنات نے ارشاد فرمایا کہ اے موسیٰ مینوں اپنے رب ہون دی قسم ہے اگر تو ایک بکری دا بچہ بھی لے آندا میری بارگاہ دے اندر اج تیرے کولوں نبوت چھن جانی سی، کیونکہ میں ہر انسان نو اشرف المخلوقات بنا کے بھیجا ہے، کوئی انسان کسے دے نالوں کم نہیں۔ حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام ابتدائی اسلام دا دور سی، تو میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک گھر دے اندر ایک صحابی دے گھر دے اندر آپ اپنے صحابہ کرام نو واعظ فرما رہے سن، اور چھوٹی چٹائی سی صحابہ کرام جمع سن۔ تو ایک صحابی آیا آ کے وہ زمین دے اتے بیٹھن لگا، تو میرے کریم لجپال آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی رحمت والی چادر وہ صحابی دے والے اس طرح پھینکی اور فرمایا کہ نیچے زمین تے نہیں بیٹھنا، اے میری چادر بچھا کے اس دے اتے بیٹھ جا۔ تو قربان جاؤں اس صحابی نے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی وہ رحمت والی چادر اپنے سینے دے نال لگا کے عرض کرن لگا کہ یا رسول اللہ اس چادر دی جگہ میرے پیران دے تھلے نہیں بلکہ میرے سینے دے اندر ہے، اور وہ صحابی میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے بیٹھ گیا۔ تو دوستو بیان کرن دا مقصد یہ ہے کہ خالق کائنات نے کسے انسان نو حقیر نہیں بنایا، اللہ تبارک و تعالیٰ نے ہر انسان نو اشرف المخلوقات بنا کے بھیجا ہے اور فرمایا ہے کہ اے انسان میں تیرے نالوں کم تر کسے نو نہیں پیدا کیتا۔ تو بزرگ فرماندے نے کہ ہمیشہ اپنے تو نیچے انسان نو یعنی اپنے تو کم تر انسان دی طرف دیکھنا ہے، اپنے تو زیادہ امیر والے نہیں دیکھنا۔ اگر زیادہ امیر والے دیکھو گے تو تاڑا گمراہ ہون دا خدشہ ہے، اگر تسی اپنے تو غریب والے دیکھو گے تو پھر تسی گمراہ نہیں ہوگے بلکہ تواڈے دل دے اندر اس غریب دے واسطے اللہ تبارک و تعالی محبت پیدا کر دے گا۔ اس واسطے کسی انسان نو حقیر نہ سمجھو۔